علیکم جی۔ میں تہاڈا آپدا ابن غلام، ابن غلام، ابن غلام۔ تے میری اج دی ویڈیو ہے کہ اک بھائی نے میرے کول سوال پچھیا ہیگا، تے ہن میں انہاں کوں پچھنا بھئی ہاں بھئی حافظ بھائی، کی ہے؟ دسیا جی۔ السلام علیکم۔ اچھا بھائی جان، میں نے اس سے یہ پوچھا ہے کہ ونگیا کا کیا مطلب ہے؟ پنجابی میں اس نے بتایا، پوچھنا ہے اس سے، وہ بتائیں کہ پنجابی میں یہ ونگیا کا کیا معنی ہے۔ ٹھیک ہو گیا۔ اور میں بھی ادھر بیٹھا ہوں۔ اچھا، میں بھی آپ کو بتاتا ہوں، ابھی ہمارے ساتھ نا، میں پنجابی دا سٹوڈنٹ ہاں، پنجابی بولساں۔ تے رزاق صاحب ہور بیٹھے ہن۔ رزاق صاحب، ایتھے آؤ نا، کیمرے اگے آؤ۔ تے چلو رزاق صاحب، تسی کیمرے اگے نہیں آنا چاہندے تے بہرحال نہ آؤ، پر اے رزاق صاحب دسو کہ ونگیاں کینوں آہندے؟ سنیا ہوسی تسی، پنجابی دے سٹوڈنٹ ہو، تے ونگی کینوں آہندے؟ اے مٹی پلیت کرسی تیری۔ ونگی، آ بندہ۔ ونگیاں کیہڑیاں ہوندیاں؟ ونگی مثال ہوندی۔ مثال ہوندی ہے نا۔ تے ونگیاں مثالاں۔ کوئی سانوں وی چنگی جئی ونگیاں دسو چا۔ سانوں وی کوئی ایندے پیپر دے کوئی مثالاں چنگیاں جیہاں سانوں کوئی ایندے بارے سانوں دسو چا۔ کیا پیپر دے بارے؟ بارے۔ او بارے ہی ہوندا ہے۔ او مڑ بارے ہی ہوندا ہیگا، تے مڑ بارے ہی ہوندا ہے۔ چگلاں گگاں دیاں۔ ہاں، سنو، سنو جی۔ ریڑھی تے رگڑنیاں چوتاں تے یونیورسٹی آ گئے۔ ہاں، یونیورسٹی آ گئے۔ تسی او بیان اوہدا نال وی سنیا ہوسی جپے صاحب دا۔ ہاں۔ تے جپا صاحب بڑے چنگے بندے ہن۔ تے چوت رگڑاں جگہ ہے۔ تے آ ویکھو، پتہ نہیں کی کی آکھی جاندے، سانوں تے سمجھ وی نہیں آندی۔ تے المعروف ساریاں دا بھائی شائی شائی شائی، بائے بائے جی بائے، اللہ۔